بسم اللہ الرحمن الرحیم قل لا اسألكم علیہ اجرا الا المودۃ فی القربى صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا شبیر نے جو پایا رتبہ وہ نرالا ہے، وہ دوش نبوت پر جو بیٹھنے والا ہے، وہ دوش نبوت پر جو بیٹھنے والا ہے، دیا دین کی شمع کو ایسا خون کا نذرانہ ظلمت کو مٹا ڈالا، کیا ایسا اجالا ہے، ظلمت کو مٹا ڈالا، کیا ایسا اجالا ہے، وہ دوش نبوت پر جو بیٹھنے والا ہے، گھیرے میں یزیدوں کے حق بات کہی تو نے، گھیرے میں یزیدوں کے حق بات کہی تو نے، تیرا حوصلہ ظلمت کے بند توڑنے والا ہے، تیرا حوصلہ ظلمت کے بند توڑنے والا ہے، وہ دوش نبوت پر جو بیٹھنے والا ہے، فریاد غلاموں کی اے شاہ سنو للہ، فریاد غلاموں کی اے شاہ سنو للہ، پھر دین کو خطروں میں اغیار نے ڈالا ہے،
پھر دین کو خطروں میں اغیار نے ڈالا ہے، شبیر نے جو پایا رتبہ وہ نرالا ہے، وہ دوش نبوت پر جو بیٹھنے والا ہے۔ اللہ تعالی جل مجدہ الکریم دے کرم و فضل نال حضور نبی پاک صاحب اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم دے دامن پاک دی برکت نال اہل بیت اطہار علیہ رضوان دی یاد وچ محفل پاک سجائی، قرب و جوار اور دور و دراز تو صاحبان نے نسبت و قسمت رہن کے محفل نے اللہ کریم سب دی حاضری قبول فرمائے۔ بڑے اختصار نال اپنے معافی ضمیر نو سمیٹ کے بیان کر کے اجازت چاہواں گا۔ باہر کوئی سیاح بندہ کھڑا کرو، اور بچے باہر بھیجے دے تاکہ جا کے مزید تماشا لاؤ۔ آپ ڈیوٹی دے دیو جو نہیں کوئی ہے کوئی بندہ، بلکہ انہاں بچیاں نو مسجد چ باہر کڈو۔ قرآن و حدیث سننے واسطے سیانے بندیاں دا ہونا ضروری۔ ایک ایسی حدیث سے پاک جدا مفہوم ہے کہ جو مسجد کے آداب نہ سمجھتے ہو انہاں بچیاں کولوں مسجداں نو بچاؤ۔ حدیث پاک دا مفہوم پاگلاں کولوں مجنوناں کولوں تے ایسے بچے جڑے آداب نہ سمجھتے ہن انہاں کولوں مسجداں نو محفوظ رکھو۔ مسجداں دے آداب نے رب العالمین جل جلالہ نے ارشاد فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربى۔ اے پیارے رسول صلی اللہ علیہ وسلم تسی اعلان کرو، اپنی امت وچ واضح فرما دیو، اظہار فرما دیو کہ اے میرے دامن نال ایمانی روحانی نسبت اور وابستگی رکھنے والے، میں جو بھی تواڈے تے احسان کیتے کسی دا معاوضہ صلہ بدلہ نہیں طلب کردا۔ اے میری امت میں تواڈے کول یہ مطالبہ کرنا کہ میرے قریبیاں نال محبت رکھو۔ اج بعد لوگ توحید و سنت دے نام تے جو دین دا کم کردے نے وہ بندیاں دی نفی کردے، بندے دے کچھ نہیں سکدے، کر کچھ نہیں سکدے، سن کچھ نہیں سکدے۔ انہاں دی ساری تبلیغ توحید واز جلسے محفلاں دا مقصد ایک ہی ہے کہ بندہ شے ہی کو نہیں۔ حالانکہ جے نظام کائنات وال غور کریے تے رب کریم نے بندے نو اپنا نائب بنا کے پہلے روز تو اجے بندے نو پیدا نہیں کیتا تے فرشتیاں نو کٹھیاں کر کے فرمایا میں زمین تے اپنا نائب بنان لگا۔ تے رب کریم نے پہلی خوش بختی اور پہلی بدبختی دونوں دی بنیاد بندے نو بنایا۔ جنہ بندے دا احترام کیتا خوش نصیب ہو گئے، جبریل امین اور دیگر ملائکہ۔ تے جن نے بندے دی عظمت اور عزت اور برتری دا انکار کیتا ابلیس لعنتی ہو گیا۔ پتہ چلیا خوش بختی دا وجود بھی بندہ، بدبختی دا سبب بھی بندہ۔ جی میں رب قرآن فرماتا نا یضل بہ کثیرا و یہدی بہ کثیرا، اللہ فرماندا ہے کہ گمراہ بھی اللہ قرآن دے ذریعے کردا ہے
تے ہدایت بھی قرآن کے ذریعے دیندا. ہن بھولا بھالا سیدھا سادہ بندہ کیویں اندازہ لائے کہ کدی تبلیغ ہدایت والی ہے تے کدی گمراہی والی. ایک نقطہ جڑا میں شروع چ پلے بنانا چاہنا وہ یہ ویخ لے کہ زمانے دا جریدہ گواہ ہے. کوئی کسی نال جنہ مرضی چنگا ہوئے جی وہ ماں باپ دا بے ادب ہوئے تو کدی چنگا نہیں لگتا. جڑا اصلی نسلی نیک بیٹا ہے نا وہ باپ دے بے ادب دے ہتھوں سونے دیا برکیاں بھی آن تے ٹھوکر مار دے گا. یہ تو میرے باپ نو برا بولتا ہے یہ کل میں کھاواں. تے اج ایک معیار ایکو نہ کھڑکاؤ بھی پیپے دی طرح آواز ہے. ایک معیار پلے بن جے ویکھنا ہی نہ خوش نصیب کون ہے جڑے نبی پاک دے ماں باپ دا بھی حیا کر دے تے آل اولاد دی بھی عزت کر دے. نہیں وہ صرف داتا صاحب دے غلام نے, وہ صرف غوث پاک دے منن والے. جے دوسرا کو تبلیغ دی آڑ لے کے تے بسترے اٹھا کے گلی گلی جڑے مارے مارے پھردے نے, میں قرآن سر تے رکھ کے آنا صرف دیوبندی بنانے واسطے. انہاں دا دوسرا مقصد اور اچھی بولو دوسرا مقصد اور صرف رائے ونڈیے بنانے واسطے. اور جڑا رائے ونڈیا بنے گا وہ داتا صاحب دا بے ادب ہوئے گا, وہ 11ویں دا منکر ہوئے گا, وہ صلاۃ و سلام دا غیری ہوئے گا, اور سرکار دی آل دا دشمن ہوئے گا. انہیں لکھیا نہیں فتاوی رشیدیہ نے لکھیا نبی پاک دے ماں باپ نو کافر. اور اج جڑا ٹی وی دے اوتے بھونکدا ہے ذاکر نائک یہ انہاں دا جڑا کہندا ہے حسین بھی ایک شہزادہ یزید بھی شہزادہ, دو شہزادوں کی جنگ تھی. اس لانتی نو نظر نہ آیا کتھے یزید تے کتھے حسین. جڑا نبی پاک دے ماں باپ دا بھی بے ادب ہوے تے آل اولاد دا بھی دشمن ہوے اودے کول سنو گے تبلیغ. اچھی بولو اچھی بولو. وہ جننے مرضی پیس بدل کے آئے, جننے مرضی بسترے اٹھا کے آئے, جنیا مرضی فضائل مال چک کے آئے, کعبے دے رب دی قسم نیلی چھت دے تھلے وہ صرف ایک مقصد ہے لوگوں نے درباراں دا دشمن بنا کے تے برود والا تے تماکیاں والا بنایا. رائے ونڈ دے اجتماع تے پابندی نہیں لگتی تے دعوت اسلامی دے اجتماع تے پابندی کی بمب چلے گا کیونکہ چلان والے آپ نے اس زمانے کا جریدہ گواہ ہو چکے. ڈاکٹر سرفراز نعیمی تے جنہیں دھماکہ کیتا کون سی فل جدا دیوبندی تبلیغی جماعت کا لڑکا اخباراں تے آ چکیا. لہذا ان مذہبی بروپیاں کو اپنی نسلوں بھی بچاؤ. آخو انشاءاللہ یہ نہ ویکھو جی واز کرتے ہیں تبلیغ کرتے ہیں. میں اپنی گور گردن تے پار چک کے کہنا کعبے دے رب دی قسم انہاں دا سوائے دیوبندی بناؤ تو دوسرا مقصد اور کوئی نہیں. آؤ ہن سنو سرکار دی اہل بیت دی شان. ایک کی رشتہ ہے تے کی رتبہ ہے. میرا کہ من اراد التوکل فلیحب اہل بیتی. حضور فرماندے نے جڑا چاہندا ہے مینوں توکل دی دولت ملے وہ میری اہل بیت دی غلامی اختیار کرے, میری اہل بیت نے محبت رکھے. تو من اراد ان يدخل الجنہ بلا حساب, جو چاہندا ہے جنت وچ بغیر حساب و کتاب کو جاواں وہ میری اہل بیت نے محبت رکھے. جڑا اپنے بگانے دی وانڈی نہ کر سکے انہیں تبلیغ کی کرنی. جنہوں یہ نہیں پتا کہ نبی پاک دے دل نو خوش کر دی گھر جو کچھ آل دی تعریف کرے. تے جڑا یزید نو بھی اسے لین چ پروئے تے حسین نو بھی اسے لین چ پروئے انہیں سکھیا کی یہ تے وٹیا کی یہ دنیا تو. یہ تماشا تے نہیں کھیل تے نہیں بچیاں دا دین ہے, توفیق والیاں دا کام ہے, بے ادباں دا کام نہیں ہے. عن اسامہ بن زید رضی اللہ عنہ قال تركت النبي صلى الله عليه وسلم ذات ليلة في بعض الحاجة فخرج النبي صلى الله عليه وسلم
وهو مشتمل على شيء لا ادري ما هو فلما فرغت من حاجتي فقلت ما هذا الذي انت مشتمل عليه قال فكشفه هذا الحسن والحسين على ورقيه فقال هذا ابناي وابناء ابنتي اللهم اني احبهما واحبهما واحب من يحبهما او كما قال النبي صلى الله عليه وسلم. بخاری شریف فرمان رسول پڑھ کے سنا ہے جنہاں نال پیار ہوئے انہاں دیاں باتاں پیاریاں لگ دیاں. حضرت اسامہ بن زید کہندے نے رات دا ویلا ہے اے جویں رات دے ویلے دوسرے پنڈاں دوسریاں بستیاں دوسریاں آبادیاں دوسرے محلیاں جو سفر کر کے اس مسجد میں جمع ہونے والے اہل بیت کی محبت دا دھم بھرنے والے خوش نصیب ہو. اسامہ کہندے نے رات دا ویلا امام الانبیاء دے در دولت تے گیا حاجت لے کے گیا اتوں پتہ چلیا مڈ قدیم تو صحابہ دا طریقہ ہے نبی کریم دے دروازے میں حاجت روا سمجھا جائے. یہ مڈ قدیم تو ایمان والیاں دا طریقہ ہے کہ رسول پاک دے بوئے نو مشکل کشا سمجھا جائے. آقا بے رب دی قسم پوری ذمہ داری نال بیان کرنے ہیں. یہ پنڈ دا مختصر مجمع الحمدللہ شہراں دے ہزاراں دے اجتماعاں وچ ذمہ داری بلکہ کتاباں چ اسی لکھ چکے ہیں واقعہ میرے تے تیرے سونے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ دے قول سے آپ ادا کیتا کہ نبی مشکل کشا ہے. جنوں جیڑا دکھ جس ویلے آیا ہے کدھر دوڑیا ہے رسول پاک اکھ نکل گئی تے دوڑیا رسول. حالانکہ پتہ سی رب شاہ رگ تو نیڑے وے مشکل کشا ہر جگہ سندا ہے کہ اللہ دی بارگاہ چوتھی ڈکے آخر یا اللہ اکھ نکل گئی ہے پٹ کٹیا گیا ہے باں ٹوٹ گئی ہے اکھ نکل گئی ہے سٹ لگ گئی ہے زخم آ گئی کسی ایک بندے بھی انج شفا نہیں منگی رسول پاک کو آئے. آخو سبحان اللہ. جنوں جو جتھے جویں جنی تکلیف آئی سرکار کو لائے. او مائی صاحبہ جنہ دے پتر تے ہانڈی الٹ گئی سی مدینے شریف آن ڈیاں سن ایک منزل رہ گیا مدینہ پاک تے قافلے واسطے کھانا تیار ہو رہا تے مائی صاحبہ دا بچہ کول کھیلدا ہے لکڑیاں لبن واسطے دور چلیاں گئیاں تے لکڑی نو بچے دا پیر وجیا لکڑی وجی ہانڈی نو ہانڈی کھول دا ابلدا پانی ہانڈی بچے تے الٹ گئی چیخدا پیا جسم سڑ گیا. مائی نے بچہ چکیا ہے تے کسے کول نے پوچھیا کسے حکیم دا دروازہ کسے طبیب دوڑی رسول پاک دے دروازے والا تے بچے دی چیخاں نکلن لئی سرکار اپنے گھروں باہر نکلے مائی کی گل ہے تے مائی کی کہندی ہے یہ مریض مر رہا ہے ایک آواز نہ کہہ جو جدا کیدا میرا نبی مشکل کشا ہے وہ کسی اور دا کوئی مرزا قادیانی ورگا کوئی جھوٹا ہوے گا جدے اختیار وچ شے کو نہیں اسی میدان وچ ثابت کرنا میرا نبی 14 طبقاں دا مالک و مختار ہے. جدا یہ عقیدہ میرے نہ مل کے کہہ دے یہ مریض مر رہا ہے یہ مریض مر رہا ہے تیرے ہاتھ میں شفا ہے یہ مریض مر رہا ہے تیرے ہاتھ میں شفا ہے اے طبیب جلدی آنا مدنی مدینے والے مدنی مدینے والے مدنی مدینے والے. اور یہ کرم بڑا کرم ہے یہ کرم بڑا کرم ہے تیرے ہاتھ میں بھرم ہے سر حشر بخشوانا مدنی مدینے والے مدنی مدینے والے مدنی مدینے. امتی ہو جڑا امتی دے دل سے نبی پاک دی چاہت پیدا کرے آپ دی اہمیت پیدا کرے اور دسے کہ غیرہ ول جان دی بجائے مدینے دے والی ول منہ کرو
رب نے 14 طبقاں دے خزانے آپ دے ہاتھ وچ دے چھڑے. یہ گل وہ کہندا جے دے قبضے وچ ساری شے ہوے. میرے آقا کریم سفر دے وچ نے ڈاچی دا کچاوا گر گیا, سواری بیٹھی, سرکار سواری کرن لگے تے ویکھیا کچاوا ڈاچی تے کوئی نہیں. کنز المال اور دیگر معتبر کتب حدیث موجود. آپ فرماتے ہیں میں یصوی لی فی رحلی, فرمایا کیڑا بندہ جڑا میری ڈاچی دا کچاوا کس کے تے میرے کو جنت لے. یہ گل وہ آخے جنت جی موٹے وچ ان اختیار. فرمایا کیڑا بندہ جڑا کچاوا کس کے جنت لے. حضرت ابو طلحہ چھلانگ لگا کے جلدی نہ خدمت آئے, کچاوا کس دیتا. عرض کیتا حضور کچاوا درست ہو گیا. سرکار ڈاچی تے بیٹھ گئے. فرمایا ھذا جبریل یقرئک السلام یکون انا ماکا فی وال یوم القیامہ حتی انجیک من. ابو طلحہ اے جبریل کھڑے تینوں سلام کہندے نے پہ تے کہندے نے مصطفیٰ دی ڈاچی دا کجاوا کسن والیا کل قیامت دیاں مشکلاں چ میں تیرے نال ہوواں گا, ہر مشکل تو میں تینوں بچاواں گا. تے جے جبریل مصطفیٰ دیاں تلیاں چومن والا جو اپنے آپ مشکل کشا آکھے تو رسول پاک میں شرک نظر نہیں آتا. اور جب غلام مشکل کشا نے پر نبیوں کا امام کتنا بڑا مشکل کشا ہے. یہ گل اس واسطے ابتدان کرنے ہاں کہ نبی پاک علیہ السلام نے اللہ کریم نے ساریاں برکتاں دا خزانہ بنایا. وجعلنی مبارکا اینما کنت. قرآن پاک میں جناب عیسیٰ علیہ السلام دا اعلان ہے, فرماندے نے مینوں میرے رب نے برکتاں والا بنایا. برکت کینوں کہندے نے لوڑ تھوڑ غرض مرض دکھ تکلیف پریشانی مصیبت الائش ہر شے دور ہو جائے, خیر آ جائے, خوبی آ جائے, خوشحالی آ جائے, خصلت آ جائے, رحمت آ جائے, برکت آ جائے, کرم ہو جائے, دھرم شرم ہر خیر نے دامن بھرپور. اینو کہندے نے برکت. کہ جے جناب عیسیٰ علیہ السلام جو ساڈے رسول پاک دے جوڑیاں دے تسمے کھولن دی آرزو کرنے والے وہ جتھے رہن برکتاں والے, تے پھر جڑا سارے نبیاں دا امام ہے وہ کنیاں برکتاں والا ہوگا. برکتاں رسول پاک دیاں آکھو سبحان اللہ. او حضرت ثابت بنانی فضائل مال وچ بھی گل لکھی جے, سناندے نہیں ہو جو لوکاں نو. فضائل مال چ لکھی حضرت ثابت بنانی. یہ کون نے؟ یہ انس بن مالک دے شاگرد نے, تابعی نے. انس بن مالک رضی اللہ عنہ شاگرد نے, دوست نے, مرید نے. یہ جدو فوت ہوئے تے جدو انہاں نو دفن کیتا جا رہا ہے, دفن کیتا جا رہا ہے, وہ سلیب یا ایٹ یا جڑی چیز رکھ دے نو ہل گئی, ویکھیا کھلوتے نے نماز نیتی ہوئی. فضائل مال وچ بھی واقعہ ہے. ثابت بنانی قبر چ نماز نیتی ہوئی, اجے مٹی نہیں پائی. تے یار جے غلاماں دے غلام او زندہ نے تے کیڑے منہ نال کہندے نے نبی مار کر مٹی میں مل گئے. پھر شرم نہیں آندی؟ او ثابت بنانی دی گل سنو. معتبر کتب حدیث وچ ایک درجن کتب دے حوالے فقیر دے سکدا ہے. عربی عبارت سن لو. ثابت بنانی اپنا واقعہ نے اذا كنت ادخل اليه فاخذ يديه فاقبل ما فاقول بابي هاتين اليدين اللتين مستا رسول الله صلى الله عليه وسلم واقبل عينيه فاقول بابي هاتين العينين اللتين راتا رسول الله صلى الله عليه وسلم. جناب ثابت خود فرماندے نے کہ میں جنی وار جدوں بھی انس بن مالک اپنے استاد کو گیا صحابی کو, انہاں دے دونوں ہاتھ پھڑ کے چومے نے. ہاتھ پھڑ کے چوم کے کہندے سن میرا باپ انہاں ہاتھاں تو قربان. اے وہ ہاتھ نے جو رسول پاک دی ہاتھاں نو لگدے رہے نے. پھر انہاں دی اکھاں نو چومدے سن, اکھاں چوم کے کہنا میرا باپ انہاں اکھاں تو صدقے. انہاں اکھاں نے رسول پاک دا جلوہ ویکھے. اب ویکھ جڑے عقیدت والے نے قبراں چ پہنچ کے بھی زندہ. تے نکتا چین ایتھے بھی مردہ تے ایتھے بھی مر گئے مردود, نہ فاتحہ نہ تے نیک بختاں نو ایتھے بھی دعاواں تے شفاواں تے ایتھے بھی کرم نوازی. ایویں نے میاں صاحب فرماندے جنہ عشق نمازاں پڑھیاں او جنہاں نے عشق نمازاں پڑھیاں او کدی نہیں مردے کامل مردہ دے در اتے آویخ لبیوے بندے تے ولی اللہ دے مرد نا
نہیں او کر دے پردہ پوشی کی ہویا جے اے دنیا وچوں او ٹر گئے نال خاموشی. ثابت بنانی کہندے نے میں جدوں گیا نا میرے مالک دے ہاتھ وچ چومے تے اکھاں وچ چومے. یہ تے کہ کہنے کہ لو جی تسی انگوٹھے چوم لے نبی پاک یہ کتھے لکھیا ہے؟ ایسا تو سلام پڑھ لے یہ کتھے لکھیا ہے؟ اے میلاد منائے اے کتھے لکھیا ہے؟ اے تسی بابے تے فوت ہون تے کول کر لے کتھے لکھیا ہے؟ سنو یہ تھوڑی نسبت تے تھوڑا حوالہ ہے کہ اسی امتی رسول پاک ساڈے آقا امتی اپنے آقا دا غلام اپنے حبیب دا ذکر کرے تے حوالیاں دی لوڑ ہے. صحابہ اس امت دے سب تو اعلی ایمان والے سب تو اعلی انہاں اپنے عمل تو ثابت کیتا ہے کہ جتھے نبی پاک دی محبت کی عقیدت دا مسئلہ ہوئے اتھے حوالے دی لوڑ. یہ مطلب نہیں ساڑھے کو حوالے نہیں پورے مجمع چ سب نو اجازت ہے میرے مسلک دے جنوں کوئی اعتراض ہوئے اٹھ کے بولے اسی جواب دین تو بغیر کرسی نہیں چھوڑاں. یہ نہیں کہ ساڑھے کو حوالے نہیں پر میں یہ کہنا چاہنا کہ نبی پاک دی عظمت کا مسئلہ ہوئے نا تے حوالیاں دی لوڑ. سن لو بخاری شریف جلد نمبر 1 صفحہ نمبر 379 میدان حدیبیہ 1500 صحابہ سرکار دی بارگاہ وچ حاضر. عروہ بن مسعود مکے دے کافراں دی طرفوں سفیر نمائندہ بن کے آئے گل بات کیتی واپس گئے مکے دے چودھریاں نو خانے کعبے کول کٹھیاں کیتا کٹھیاں کر کے جڑی عروہ نے تقریر کیتی اج بھی بخاری جلد نمبر 1 صفحہ نمبر 379 تے موجود ہے. میں پڑھ کے سنان لگا. عروہ کہندے نے اے قوم واللہ لقد وفدت علی الملوک ووفدت علی قیصر وکسرى والنجاشی واللہ انیت مالکا قد يعظمه ما يعظم اصحاب محمدا واللہ ان تنخم نخامة الا وقعت في كف رجل منهم فدلك بها وجهه وجلده واذا امرهم ابتدروا امره واذا تودع قاضوا يقتتلون على وضوءه واذا تكلم مخاض وسواة عنده وما يهدون اليه نظر تعظيم الله. ماشاء اللہ دولہا صاحب اگے ماشاء اللہ انہوں نے شادی ہوئی اگلے نے انہیں بڑی محفل عظیم محفل میلاد کروائی. ایسے نوجوان قابل اقتداء نے ایسے طریقے اختیار کرنے چاہیے. شور شرابے دی بجائے بدتمیزی دی بجائے ناچ گانے دی بجائے یہ نہ وڈے ننگل اپنی شادی خانہ آبادی تے عظیم الشان سرکار دی محفل سجائے. ایسے بندیاں دی حوصلہ افزائی بھی ہونی چاہیے ذکر بھی ہونا چاہیے. سبحان اللہ. اچھا توجہ ہے. عروہ بن مسعود کہندے نے اے میری قوم سنو آج کئی صحابہ دے جنابے والا بڑے ٹھیکیدار بن دے جی صحابہ کے ایام منائے جائیں سرکاری سطح پر یوم صدیق اکبر منایا جائے. وہ میں دے یوم صدیق اکبر تے تینوں پیڑ نہیں پیندی تے مصطفیٰ دے یوم عید میلاد تے کیوں سڑنے؟ یہ یوم صحابہ منانا جائز ہے تے جدی وجہ تو صحابہ بنے وہ صرف صحابہ کی. ایک بندہ تھا یوم کشمیر منانا جائز ہے تے میں یوم سراج منیر کیویں حرام ہے؟ کشمیر دی کی حیثیت ہے سرکار دی عظمت دے سامنے؟ وہ کشمیر دی کی حیثیت ہے مصطفیٰ دی عظمت دے سامنے؟ یہ صحابہ دے دن منانا عبادت ہے کہ جن نے صحابہ نے صحابہ منایا ہے. مصطفیٰ دے کرم تو بغیر کسی کو کچھ بھی نہیں. عروہ بن مسعود کہندے نے میری قوم میں بخاری پڑھ کے سنائی بڑے بڑے بادشاہاں دے درباراں چ گیا کیسر کسرا نجاشی کے دربار چ گیا کسے بادشاہ دے دوستاں نو دی میں تعظیم کردیا نہیں ویکھیا جویں محمد عربی دے صحابہ انہاں دی تعظیم کردے. قوم کہندی کی ویکھی انہیں کہ میں ویکھیا جی او تھک دے نے تنخم یا نک سلک دے نے تے انہاں نے صحابہ نک والا پانی مبارک تے لابے دہن مبارک زمین تے نہیں ڈگن دے. کتے لیندے نے ہتھیلیاں تے لے کے کی کر فدالا کا بہا وجہ
इत्थे कदी पल्ले बनो सारी जिंदगी। कोई बंदा किसी ने जिन्ना मर्जी वड्डा समझ नाल कर दे अदब समझ के, किसी आख्या नहीं। कुरान और हदीस विच हुक्म तेनू अज बहुत ऐसा हो गया, हवाले पुछण दा लिखिया किथे वे, तेनू बहुती तमीज सदीक अकबर न लो, तो बहुता दीन नू जानना फारूक आजम न लो, तू बहुता दीन नू समझना अबू हुरैरा न लो, तू बहुता किताबों सुन्नत नू जानना सलमान फारसी न लो, वो तो मुस्तफा की इज्जत अजमत मन ना हो तो किसी हवाले के मुहताज नहीं समझते अपने आप को, सरकार की इज्जत अजमत वास्ते किसी हवाले की जरूरत नहीं समझते। तो जो सहाबा ने सरकार की अजमत इज्जत वास्ते किसी हवाले की जरूरत नहीं समझी, तो असं भी ऐलान करने सरकार की महफिल मिलाद मनाने वास्ते, आपका नाम चुमन वास्ते, आपके एहतराम और प्रचार और इजहार वास्ते किसी हवाले की जरूरत नहीं। सहाबा दा ईमान सब तो वाला। और ये सुन लो, ये एवं चौ टप्पे वास्ते सहाबा का नाम बनाई फिरते जी, चौ टप्पे वास्ते। अकीदा को नहीं सहाबा वाला, अकीदा सहाबा दा ही वो जिहड़ा अहले सुन्नत दा अकीदा। अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह अन्हु दा वसाल दा वेला करीब आउंदा है ते फरमांदे ने मेरी मैयत चार पाई ते रख के सरकार दी कब्र अनवर दे सामने अर्ज करे हो जे इजाजत मिली ते इत्थे दफन करियो, नहीं ते आमतुल मुस्लिमीन दे कब्र विच यार गार दा कीदा मेरा नबी कब्र विच जाके सुनदा भी है वेखदा भी है। ते सिद्दीक दी पाक बेटी आयशा सिद्दीका दा कीदा मिशकात शरीफ और कुतुब मोतबरा पढ़ो, फरमादियां जद रसूल पाक दा विसाल होया ते मैं उस हुजरे च बगैर पर्दे तो चली जांदी सा कि मेरा घर है, मेरे शोहर रसूले पाक आराम फरमा। जदों मेरे बाप अबू बकर सिद्दीक दी कब्र नाल बन गई, फिर भी मैं पर्दे का एहतमाम करन तो बगैर बिला झिझक उस कमरे दाखिल हो जानी। फलम्मा दुफिना उमर, जदों हजरत उमर की कब्र बन गई नाल, सुन सईदा आयशा फरमादियां अल्लाह की कसम, फिर मैं अच्छी तरह अपना आप पर्दे च लपेटन तो बगैर उथे पैर नहीं रखिया, उमर तो शर्म आंदी सी। ये कीदा सहाबा दे मनन वालियां दा। आयशा सिद्दीका दा कीदा कब्रां वाले कब्र च पहुंच के भी वेखदे नहीं, उन्हां कोल हया करनी चाहिए, उन्हां कोल हया करनी चाहिए, सुनदे भी ने वेखदे भी ने। अकीदा हुई सच्चा जिहड़ा दाता साहब दे गुलामां वाली अलीपुर शरीफ दे हजरत पीर जमात अली शाह साहब कह जो रहमतुल्लाह ताला, उन्हें तबलीग की करनी है पहुंचू मसीता आके उन्होंने बंदियां जिथे लिखा यार रसूल इत्थे वड़ जो भी इत्थे जरूरत, इथों बंदा कड्डो एक अद्धा जिन्हें काफरां दे बुतखानियां च जाके तबलीग की। ये साइयां दे गिरदे कोल चुप करके लंघ होंदे, वड़ो ना उथे, खाओ ना पत्थर, सुन्नत रसूल पाक। कभी खादे जे पत्थर किसे गिरदे जाके, सिर्फ यार भी जमाने वाले नाल तुहानू दुश्मनी है। किसे गिरजे तो दाखिल हो वो उथे जाके दियो बांगा ते खाओ, पत्थर को पता लगे सुन्नत नबी पा दी अमल हो। साडे बुजुर्गां ने बुतखाने ते जाके अजाना पड़ी। और हजरत शाह नक्शबंद बहुत ही नक्शबंद रहमतुल्लाह ता बुतखाने ते जाके अजान पढ़ने। अल्लामा इकबाल कहते हैं अल्फाज मानी में तफावत नहीं, लेकिन मुल्ला की अज़ा और मुजाहिद की अज़ा और। अल्लाह करीम समझ भी देवे तो कदर भी अता फरमाए। पीर जमात अली शाह साहब फरमाया करते हैं जमाना बड़ियां करवटां बदलेगा, बड़ियां तब्दीलियां, हर नवी शह आए ले लियो, नवियां गड्डियां दे मॉडल होण, रब तौफीक देवे तो जरूरत के मुताबिक ले लियो, मकाना दे नित नए मॉडल डिजाइन होण, जरूरत के मुताबिक बना लियो, खान पीन के डिनर सैट बर्तना दे नवे नवे सामने आउण, जरूरत के मुताबिक पैसे होण ते जायद हलाल कमाई ना खरीद लियो, हर नवी शह ले लियो, पर अकीदा नवा ना लियो जे। साडे उस्ताद फरमाया करते सन जामे सगीर विच हदीस के हवाले नाल कि जिहड़े दौर विच फितने फसाद ते फिरके पैदा हो जाण, उस दौर च जिहड़ा वडेरियां माइयां दा अकीदा होएगा ना वो दुरुस्त होएगा। जाओ अज भी वडेरी माई 11वीं दी मुनकर ना लभेगी।
یہ عقیدہ سنبھالو، عقیدہ ایویں نہیں جے قبر حشر وچ کام آن والا، نبیاں ولیاں دا وسیلہ ہے دے وچ، مصطفیٰ دی نگاہ کرم دے وچ، غوث پاک دا سایہ ہے سچی دے، داتا صاحب جنہ ساڈے وڈیاں نوں اگے مسلمان کیتے، اس آستانے تے حاضری دے کے لوگ کیویں سکون ملدا۔ تو حضرت جناب اسامہ بن زید دی میں حدیث پاک پڑھی ہے بخاری شریف وچوں، اسامہ کہندے نے رات دا ویلا امام الانبیاء دے در دولت تے حاضر ہویا، حاجت لے کے گیا، پتہ چلیا مڈ قدیم تو طریقہ ہے ایمان والیاں دا، نبی کریم دا دروازہ حاجت روا تے مشکل کشا ہے، حاجت لے کے گیا، رسول پاک چادر دی بکل ماری ہے، دروازے تے تشریف فرما ہو گئے، میری حاجت روائی فرمائی، میں واپس جان لگا تے عرض کیتا یا رسول اللہ ما ھذا الذی انت مشتمل علیہ، یا نبی اللہ چادر دے تھلے کی ہے؟ حضرت اسامہ کہندے جا میں سوال کیتا، نبیاں دے امام نے چادر دی بکل کھول دیتی، میں ویکھیا دونوں شہزادے، ایک بازو دے تھلے جناب امام حسن، ایک بازو دے تھلے جناب امام حسین، دونوں بڑی خاموشی نال بڑے اطمینان قلبی نال امام الانبیاء دے نورانی وجود نوں سمٹے ہوئے نے، دونوں شہزادے بڑے مزے تے بڑے چین نال نبی پاک دے نورانی بدن نوں سمٹے ہوئے نے۔ وارے شہزادے سکون آوے بھی کیوں نہ، کہ او اللہ دے رسول پاک نے جنہاں دے قدماں وچ رب العالمین نے 14 طبقاں دیاں برکتاں رکھیاں نے، او دے سینے لگن دا کی مزہ ہوے گا؟ توجہ فرمائیو۔ اسامہ کہندے نے میں ویکھنا پیا تے ویکھی جا رہا ہوں، امام الانبیاء فرماندے نے اسامہ ویکھ لے ہاں نے بنایا، اے دونوں میرے بیٹے نے، وا بنا اے بناتی، اے دونوں میری بیٹی دے بیٹے نے، اللہم انی احبہما، بخاری شریف کی حدیث پڑھ کے ترجمہ کرنا، اللہم انی احبہما، رب العالمین گواہ ہو جاؤ میں نہ دونوں نہ محبت کرنا، وحبہما اے اللہ تم ہی نہ دونوں نہ محبت کر، میرا سمجھ میں واسطے دعا کی تھی، وحبہ میں یحبہما، رب العالمین میرا جڑا امتی انہاں دونوں نال محبت کرے گا تو او دے نال بھی محبت فرماؤ۔ ہر باغ میں ایسے کبھی پھول نہیں کھلتے، ہر باغ میں ایسے کبھی پھول نہیں کھلتے، اس شان کے شہزادے ہر ایک کو نہیں ملتے، اسلام کی شجاعت پہ سدا ناز کرے گا، ہر دور مسلمان کا دم ان کا بھرے گا، اور شان کی زمانے میں بڑھتی ہی رہے گی، نام ان کا سدا خلق خدا جپتی رہے گی، کیونکہ ہر شان لسانی ہے، ہر بات نورانی ہے، ہو بآل محمد کی ایمان کی نشانی ہے، جو آل محمد کی محبت میں جیے گا وہ کوثر تسنیم کے جام پیے گا۔ کئی یزید دی تعریف کردے نے، لاہوروں کتاب چھپی سی کچھ سال پہلے میرے کول موجود، او دا نام ہے رشید ابن رشید، اور جننے مولوی نے انہاں دے سارے ہوتے دستخط کیتے نے، سین کیتے نے، تصدیق کی، استغفر اللہ، اس کتاب چ او بکواس کیتی امام حسین دے خلاف تے یزید دی تعریفاں، پہلے صفحے تے لکھیا ہے امیر المومنین سیدنا یزید رضی اللہ تعالی عنہ، تے امام حسین دا نام لکھیا رحمت اللہ تعالی رضی اللہ بھی نہیں گوارا کیتا، صفحے صفحے تے یزید دی تعریف اج بھی لوگ کردے جی، کتاباں لکھدے نے کہ نبی پاک نے فرمایا جڑا قسطنطنیہ تے حملہ کرے گا وہ لشکر جنتی ہے، تے یزید او دے وچ ہے سی، حالانکہ اس لشکر تے یزید کوئی نہیں سی، وہ ڈھیر پہلے حملہ ہو چکی ہے، تے جے ہووے بھی تے حدیث پاک ہے، اس حدیث وچ جنتی دا لفظ نہیں مغفور دا، مغفور اس میں مفعول دسی گئے، اس میں مفعول دا معنی مغفور دا پچھلے گناہ بخشے گئے، مثلا جڑا حج کرے حدیث پاک بخشیا گیا، تے جی حج کرن تو بعد آ کے قتل کر دے
تے حج اس قتل دا ذمہ دار ہے؟ بولو۔ حدیث ہے جڑا کعبے نو ایمان دی نظر نہ ویکھے گناہاں تو انج پاک ہو گیا جویں ماں دے پیٹ چ وج پیدا ہوئے۔ دعا کرو اللہ ساڈے ملک پاکستان نو خیر عطا فرمائے، اینو فتنیاں تو بچائے، اینو فرقیاں تو بچائے، اینو دہشت گردیاں تو بچائے، اللہ اینو دھماکیاں تو بچائے، اللہ اس ملک چ امن و چین عطا فرمائے۔ غور کرو، جڑا ایمان دی نظر نہ کعبے نو ویکھے فرمایا گناہاں تو پاک ہو گیا، انج پاک ہو گیا جی میں اج ماں دے پیٹ چ پیدا ہوئے۔ تے جی حج کرن تو بعد آ کے چوری کرے تے حج اس چوری دا ذمہ دار ہے نہیں نا؟ تے جے یزید ہووے بھی اس لشکر چ تے اوتھے مغفور دا لفظ پچھلے گناہ بخشے گئے، واقعہ کربلا دے بعد وچ یہ کون ذمہ دار؟ وہ صفائیاں پیش کرنے والے نوں شرم آنی چاہیے۔ تے سنیو تانوں مبارک ہوے، وہ یزید دیاں صفائیاں پیش کرتے ہیں، اسی حسین دیاں تعریفاں کرنے، اسی وہ ذکر کریں جنہوں سرکار نے اپنے کمروں سے بٹھائے، سینے سے لٹائے، وہ بلندیاں عطا فرمائیاں۔ اسی کہنے ہیں امام عرش مقام امام حسین وہ نے جڑے امام دے پیر اللہ دے عرش تو بھی بلند۔ یہ ساڈا عقیدہ ہے، صرف عقیدہ نہیں ثابت کرنے، امام حسین دے پیر عرش تو بھی اچھے، عرش نیواں تے حسین کے پیر اچھے۔ کیوں؟ عرش میرے رسول پاک دے پیراں چ آیا کہ نہیں آیا؟ میرا آج دن آسرا کہا عرش تے گئے نا، تے رسول پاک دے پیر عرش تو اچھے نے نا، تے جڑا اس رسول دے موڈیاں تے بیٹھے وہ وجہ عرش تو نہیں ہے۔ معمولی گل نہیں، اے معمولی شرف نہیں۔ جناب ابو ہریرہ فرماندے نے خراج علینا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وما الحسن والحسین هذا لا تکہی وهذا لا تکہی وهو يلسم هذا مرة وهذا مرة حتى انتهى الینا۔ جناب ابو ہریرہ فرماتے ہیں ایک دن رسول پاک انج ساڈے وچ آئے، ایک موڈے تے جناب حسین بیٹھے نے، ایک موڈے تے جناب حسن بیٹھے نے، تے سرکار ایک مرتبہ جناب حسن دا منہ چومدے نے تے پھر جناب حسین دا منہ چومدے نے، پھر جناب حسن دا منہ چومدے نے، پھر جناب حسین دا منہ چومدے نے، پھر جناب حسن دا منہ چومدے نے، پھر جناب حسین دا مسلسل واری واری ایک مرتبہ حسن دا منہ چومدے، پھر حسین دا منہ چومدے، پھر حسن دا منہ چومدے، پھر حسین دا منہ، یعنی وقفہ نہیں وقفہ نہیں، ایک مسلسل حسن دا منہ چومیا، پھر حسین دا، پھر حسن دا، پھر حسین دا، پھر حسن دا، پھر حسین، دونوں شہزادیاں دے منہ چومدیاں ابا فرماندے ہیں سرکار ساڈے وچ آ گئے۔ ایک بندے عرض کیتا اتحبہما یا رسول اللہ، حضور تسی انہاں نال محبت کردے ہو؟ ہن جڑا آپ نے کوئی جواب دیتا سنو تے یہ سمجھ آوے تے سبحان اللہ دی چھال آوے۔ تو میں منو پوچھ دیو میں انہاں نال محبت کرنا تے میرا اعلان سنو، من حبہما فقد حبانی، جن نے انہاں نال محبت کیتی صرف انہیں ہی میرے نال محبت کیتی ہے۔ ومن ابغضہما فقد ابغضنی، جن نے انہاں دا دل دکھایا انہیں میرا دل دکھایا ہے، جن نے انہاں نو دکھ دیتا انہیں مینوں دکھ دیتا ہے، جن نے انہاں نال پیار کیتا صرف انہیں میرے نال پیار کیتا ہے۔ میں صرف وہ دا پیار مننا جڑا انہاں نال پیار کرے، میں صرف وہ دی محبت مننا جڑا انہاں نال محبت کرے۔ یہ سوات پھر اس محبت دے نفع بھی بیان کیتے، اور دنیا دیا محبتاں کدی گھاٹے تے نقصان والیاں بھی، پر اہل بیت اطہار دی محبت دا مقام سن لو، مرتبہ سن لو، سنو اے ذکر ہوئے اہل بیت اطہار دا۔ ساڈا ملک پاکستان داتا صاحب دے قدماں دا صدقہ آباد تے داتا صاحب حسنی حسینی سید نے جدوں تک داتا صاحب دا ڈیرا وسدا ہے ساڈا ملک پاکستان وسدا رہے گا کوئی انشاءاللہ۔ حسنی حسینی سید نے داتا صاحب تے داتا صاحب اس نسبت دی میں گل کرن لگا، میرے تے تیرے آقا دا فرمان سن لو، فرمایا لا مما تعالی حب آل محمد ماتا شہیدا، فرمایا جن نے میری اہل بیت نال محبت کی تھی پاویں بستر تے بخار چڑھ کے فوت ہویا ہے، رب العالمین دی بارگاہ وچ شہید لکھیا جائے گا۔ او شان اہل بیت دی محبت جیڑا جذبہ لے کے تسی آئے ہو،
سردی دے موسم سفر کر کے دور و دراز قرب و جوار تو آئے تے جنوں یہ محبت دے نفع فائدے دی سمجھ آئے اس بولے گا سبحان اللہ جویں ہاتھ میں بولے گا فرمایا اللہ و من مات علی حب آل محمد مات شہیدا فرمایا لوگو اگاؤ جو خبردار جن نے اہل بیت نہ محبت کی تھی اس محبت تے فوت ہویا رب العالمین دی بارگاہ وچ شہید فوت ہویا علاوہ من مات علی حب آل محمد مات مغفورا فرمایا خبردار جو اہل بیت دی محبت وچ فوت ہویا رب العالمین دی طرفوں بخشش دا سامان نصیب ہوے گا علاوہ من مات علی حب آل محمد مات تائبا فرمایا خبردار جو اہل بیت دی محبت وچ فوت ہویا ہے سچی توبہ دی توفیق پہلو ملے گی تے جان پھر قبض ہوگی علاوہ من مات علی حب آل محمد مات مومنا مستکمل الایمان فرما لو کو خبردار آگاہ ہو جو او پلے بن لو بھول نہ جائے جے او یاد رکھو جے جڑا اہل بیت دی محبت وچ فوت ہوئے دنیا تو مکمل ایمان دی دولت سلامت لے کے روانہ ہوئے علاوہ من مات علی حب آل محمد فرما خبردار جو اہل بیت دی محبت وچ فوت ہوئے اہل بیت نہ پیار کردا فوتہ لہو فی قبرہ بابان الی الجنہ او دی قبر وچ جنت والے پاسے دو دروازے کھول دیتے جان گے علاوہ من مات علی حب آل محمد یزف الی الجنت زفن کما تزف الروح الی بیت زوجہا خبردار جو اہل بیت نہ محبت کردا فوت ہویا انہوں جنت وچ داخلے دے ویلے عام طریقے نال نہیں بلکہ دولہا بنا کے جنت وچ کھڑیا جائے گا جدوں کو دولہا بنے تے لوکی بہتی توجہ نہ ویکھدے نے بھاویں او گلی چوگے دن چ کئی مرتبہ لنگدا ہوے کوئی ویکھے کوئی نہ ویکھے تے جدوں دولہا بنے پھر سارے ویکھدے نے کہ موقع خاص ہے خاص موقع قدرت نے اس موقع چ حسن رکھیا ہے کمال رکھی ہے کشش رکھی ہے وہ عام بندہ دولہا بنے تے اگے تو سونا لگ دے تے جن رب العالمین حسنین کریمین دی غلامی دی وجہ تو دولہا بنا کے جنت میں کھڑے وہ تے آپ کہندے ہون گے نا یہ دل بھی حسینی ہے یہ جہاں بھی حسینی ہے بولو یہ دل بھی حسینی ہے یہ جہاں بھی حسینی ہے سد شکر کہ اپنا تو ایمان بھی حسینی ہے اور رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے وہ نہیں مندا تے نہ منے ساڈا ایمان ساڈا عقیدہ ساڈا یقین رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے یہ منبر بھی حسینی ہے یہ اذان بھی حسینی ہے یہ ٹھیک ہے یہ گل ہے کہ اذان یزید دے خیمے چ بھی ہوندی سی حسین دے خیمے چ بھی ہوندی جماعت ادھر بھی کھڑی ہوندی ادھر بھی کھڑی ہوندی جمعہ ادھر بھی ادھر بھی کلمہ ادھر بھی ادھر بھی نمازی وہ بھی نمازی یہ بھی پر رب العالمین کو پوچھو رب العالمین تو کدے نالے میدان کربلا چ دونوں پارٹیاں دونوں اذاناں پڑھدیاں نے بر وقت اذاناں پڑھیاں گئیاں تکبیراں آکھیاں گئیاں جماعتاں کھڑیاں ہوئیاں مولا تو دس کنا نال او بھی نمازی یہ بھی نمازی یا اللہ تو کنا نال فرمایا ان اللہ مع الصابرین او لوگوں ویکھ لو صبر کدھر ہے جدھر صبر ہے جدھر صابر نے میں ادھر یزیدی تے جابر نے ظالم نے صابر حسین
تو جو فرمائیو میرے تے تیرے سونے پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نواسے دی شان رونق ہے مساجد میں شبیر کے صدقے سے یہ منبر بھی حسینی ہے یہ اذان بھی حسینی ہے اور گرنے نہیں دیتے ہیں کاندو سنواسے کو گرنے نہیں دیتے ہیں کاندو سنواسے کو کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے. یا نبی اللہ سجدہ اتنا لمبا کیوں کیتا؟ فرمایا کندیاں تے حسین سی سر چکدا او گر جاندا او دا گرنا وارا نہیں کھاندا او دا ڈگنا منظور نہیں گرنے نہیں دیتے ہیں کاندوں سنواسے کو کیا خوب کہ نبیوں کا سلطان بھی حسینی ہے. اگر ہمت ہے تے توجہ ہے تے سن لو سرکار چاہتا ہے خدا ان کو حسنین کو چاہیے جو سرکار بتاتے ہیں کہ رحمان بھی حسینی ہے. ساڈا رب بھی حسین پاک والا ہو کیویں نماز اثر سی اثر دی نماز سرکار اپنے مصلی تے پڑھائی. اللہ بار بار حد نہ حرماں دی حاضری دا شرف عطا فرمائے. نماز اثر اسی سبق نہیں لیندے گلاں یاد نہیں رکھدے. روز سورج چڑھدا ہے روز سر تے آوندا ہے تے پھر ہولی ہولی ٹلدا ڈب جاندا ہے. جدوں دوپہر دے ویلے سورج چمکدا ہے اکھ نہیں کسے دی اٹھ سکدی اینیاں تکھیاں ہوندیاں کرنا تے شماواں کڈی جوانی ہوندی اس ویلے سورج تے جنی مرضی تیز نظر والا ہوے اکھ اٹھا کے نہیں ویکھ سکدا کنی تیز جوانی تے شوخ او دا انداز. پر جدوں ڈبن دے قریب جاندا ہے نہ شوخی رہندی ہے نہ او تیز کرنا رہندیاں نے نہ او جوانی دی آب و تاب. اے پیغام معرفے کھڑی دیندے نے. آپ فرماندے نے او دیگر ڈھل گئی تے شاماں پئیاں دیگر ڈھل گئی شاماں پئیاں تے ہر کوئی گھر نو آوے او نہیں آئے پھر محمد موت جنا لے جاوے. نماز اثر سرکار مصلی تے بیٹھے نے سلام پھیر کے صحابہ صف در صف او منظر ویکھدے نے پے. رب العالمین حسنین کریمین دی نسبت تو قسمت دا صدقہ او منظر دی زیارت سعادت عطا فرمائی. چلو بیداری چ نہیں تے کدی خواباں وچ ہی صحیح اللہ دے محبوب دا انج جلوہ نظر آ جائے. سرکار اپنے مصلی تے بیٹھے نے دونوں شہزادے حجرہ پاک دا دروازہ کھولیا حسنین کریمین دونوں اگے پیچھے دوڑ دے آئے نے. سرکار دی چولی چا کے ڈگ پے. ایک اٹھیا سرکار دے بازو تے پیر رکھے چھلانگ لگائی تے کندھے تے چڑھ گیا. پھر دوسرا شہزادہ اٹھیا دوسرے بازو تے پیر رکھے چھلانگ لگائی تے اس موڈے تے چڑھ گیا. ہن جویں بچیاں دی عادت ہوندی بچیاں دے ہاتھ بھی ہلدے رہندے تے پیر بھی حرکت وچ رہندے. اوئے انہاں دی بلندی دا اندازہ کون کر سکدا ہے جنہاں دا ایک پیر ہلے علم نشرہ والے سینے تے لگے دوسرا پیر ہلے تے مہر نبوت تے لگے.
کنیاں بلندیاں تے بیٹھے ہوئے نے سرکار دے امامہ نور دے بوسے لیندے نے آپ دی داڑھی شریف دے والا نہ کھیلدے نے پہ رخساراں دے بوسے لیندے نے پہ دونوں شہزادے آپ دے کندھیاں تے بیٹھ کے نکیاں نکیاں پیار دیاں گلاں آپس تے کردے نے پہ اس ویلے دیگر ویلے صحابہ دے سامنے میرے تے تیرے رسول پاک نے جڑا خطاب کیتا ہے ایماناں دی تازگی واسطے سن لے خطیباں نقیباں دیباں دیاں گلاں سن کے داد دین اپنے پیارے رسول پاک دا خطاب سنان لگا جو دیگر دی نماز تو بعد سرکار دے دونوں نواسے کندیاں تے بیٹھے نے اس ویلے جڑا آپ نے خطاب تقریر صحابہ دے مجلس کی تھی او سنو فرمایا ایھا الناس الا اخبرکم بخیر الناس جدا وجدتا الا اخبرکم بخیر الناس عما وامتا الا اخبرکم بخیر الناس خالا وخالتا الا اخبرکم بخیر الناس ابا واما الحسن والحسین جدہما رسول اللہ صلی اللہ علیہ وسلم وجدتهما خدیجہ بنت خویلد رضی اللہ عنہا وامهما فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم وابوهما علی بن ابی طالب رضی اللہ عنہ وعمهما جعفر بن ابی طالب رضی اللہ عنہ وعمتهما ام ہانی بنت ابی طالب رضی اللہ عنہ وخالهما القاسم ابن رسول اللہ صلی اللہ علیہ وسلم وخالاتهما زینب ورقیہ وام کلثوم بنت رسول صلی اللہ علیہ وسلم جدهما فی الجنہ وجدتهما فی الجنہ وابوهما فی الجنہ وامهما فی الجنہ وعمهما فی الجنہ وعمتهما فی الجنہ وخالهما فی الجنہ وخالاتهما فی الجنہ وهما فی الجنہ ومن احبهما فی الجنہ یہ نعرہ صرف وہ بھی زبان تے آنا ہے جہاں دل وچ ایمان چمکدا ہے اکھ دی ٹھنڈک دل دا چین کوئی یزیدی ہوئے گا تو انہوں چنگا نہیں لگے گا نعرہ کوئی حسینی ہوئے گا تو دل خوش ہوئے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ اکھ دی ٹھنڈک دل دا چین اکھ دی ٹھنڈک دل دا چین امام شافعی نے عجب بات کی تھی امام شافعی رحمت اللہ تعالی آپ دے شعر دا مفہوم ہے فرماتے نے دنیا بھی عجب ہے جدوں مسیح حسین پاک دی عظمت تے فضیلت بیان کرنے لوگ کہندے نے شیعہ صحابہ دی عظمت بیان کرنے تے کہندے نے خارجی تے کدھر جائیے پتہ چلیا سچا عقیدہ اودا ہے جڑا صحابہ نے دلوں ایمان دی عظمت دے ستارے منے تے حسنین کریمین سرکار دیاں اکھاں دے تارے منے ایمان دے سہارے منے نہ صحابہ دا بے ادب ہوئے نہ آل رسول دا دشمن ہوئے تے نہ ولیاں دا منکر ہوئے سچا صرف ہوئے تے تین خوبیاں اس نیلی چھت دے تھلے صرف غوث پاک دے غلاماں کول صحابہ دی عظمت دے بڑے نعرے لاندے پر مولا علی دا نام سن کے ڈھڈ وچ وٹ پین لگ پے دیکھو جی نا مشکل کچھ آ کے مولا کیویں کہ ازما کے دیکھ لو ان کی کتاباں پڑھ لو کدھر مولا علی نے لکھیا ہوگا حضرت علی جناب علی اور میں کیا مولا علی کیوں نہیں کہندا اے جی مولا اللہ دا نام ہے قرآن پاک چاہ گیا مولا اللہ میں ہور کسی نو مولا نہیں مانتا اللہ نو ماننا تے میں کیا اپنے مسجد دی مولوی دی وری مولانا کانجلوی صاحب مولانا سہارنپوری صاحب مولانا چنیوٹی صاحب مولانا فیض رب میں تیری مسجد دا ملوانا مولا ہو سکتا ہے تو جی باں پھڑ کے مصطفیٰ نے آخیا من کن تو مولا ہو فلی مولا تو میں جدا میں مولا ہو جا علی مولا وہ دیگر ویلے میرے آقا نے جڑا خطاب کیتا ہے صحابہ دے مجمع عربی عبارت پڑھ کے سنائی ترجمہ سنان لگا دیگر دا ویلا صحابہ صفا اندر سرکار دی زیارت کر دینے پہ میرے آقا
اس ویلے استفہامیہ جملہ بول کے فرمایا اے میرا کلمہ پڑھنے والو میرے غلاموں کیا اج میں خبر نہ دیواں کیا میں تانوں دس نہ دیواں او دو کون نے جڑے اپنے نانے دے اعتبار نال تے جڑے اپنی نانی دے لحاظ نال سارے انساناں وچ اونچی شان والے نے صحابہ نوں اج دساں نا تے پتہ ہے انہاں نوں سنن تو پہلو ہی کہ ہوئی نے دو دی گل ہے جڑے موڈیاں 'چ بیٹھے نے ہور کیڑا ہو سکدا پر وہ لذت ایمانی دی تازگی واسطے انج سن رہے نے جویں اگے نہیں پتا ہن پتہ لگنا جی دسو کون نے یہ میرے آقا دسن دی بجائے دوسرا استفہامیہ جملہ فرمایا میرے غلاموں کیا میں خبر نہ دیواں او دو کون نے جڑے اپنے چاچے دے اعتبار نال تے اپنی پھپھی دے لحاظ نال سارے انساناں وچوں وڈی شان والے نے جی دسو کون نے آپ نے دسن دی بجائے تیسرا استفہامیہ جملہ فرمایا میرے غلاموں کیا میں خبر نہ دیواں او دو کون نے جڑے اپنے ماموں دے اعتبار نال جڑے اپنیاں ماسیاں دے لحاظ نال سارے انساناں چ وڈی شان والے حضور سانوں دسو کون نے آپ نے دسن دی بجائے چوتھا جملہ ارشاد فرمایا الا اخبرکم بخیر الناس ابا و امہ اے میرے غلاموں آؤ میں خبر دیواں او دو کون نے جڑے اپنے باپ دے اعتبار نال جڑے اپنی ماں دے لحاظ نال سارے انساناں کو وڈی خوبی والے نے وہ پتہ چلیا میرے آقا دا اپنا عقیدہ ہے بندہ بندہ برابر نہیں بندہ بندہ برابر اج کئی یہ سبق دے لو جی ویکھو آدم دی اولاد آدم مٹی چ پیدا ہوئے تے اسی سارے اکو جے ویکھو جی سارے اکو جے ہوئے نا سارے بلکہ نا کتاباں وچ لکھیا وہ ہمارے بڑے بھائی ہوئے ہم ان کے چھوٹے استغفر اللہ اے جے بڑی چھال ماری شان بیان کرنے لگے تقویت اور ایمان وہ ہمارے بڑے بھائی ہوئے نبیوں نے کیا وہ ہمارے بڑے بھائی ہوئے ہم ان کے چھوٹے آکھو استغفر اللہ قرآن کہندا ہے نبی دیاں بیویاں مومناں دیاں ماما یہ بھابیاں بنا دے نے آخو استغفر اللہ لعنت ایسی گندی سوچ دے تے نبیاں نوں بھرا کہندے نے قرآن فرماندا ہے نبی دیاں بیویاں مومناں دیاں ماما نہیں ویکھو جی حدیث نہیں کہ آدم مٹی چ پیدا ہوئے تے ساری اولاد آدم پھر آدم کوئی چول نہ مارے مٹی مٹی برابر نہیں یہ بات اس بات دہرانی ہے سب پتہ چل جائے مٹی مٹی برابر نہیں عن ابی موسیٰ الاشعری رضی اللہ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم يقول ان الله تعالى خلق آدم من قبضة قبضها من جميع الارض فجاء بنو آدم على قدر الارض منهم الاحمر والابيض والاسود وبين ذلك وسهل